میں ایک قصیدہ ہو اور اس کے بعد آخری قصیدہ تھوڑا پیار ہے. میرا حسین اپنے نانے دی بار گئے عرض کر رہے ہیں دیتا ہتھ نہیں یزید دے ہتھ یلدر بل بڑی سننے والی سمجھنے والی دیتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر دس ہور میں نا کی کردا دیتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر دس ہور میں نا کی کردا ہتھ نہیں یزید دے ہتھ اندر دس ہور میں نانا کی کردا مینو تیری ذات پیاری سی مینو تیری کنو کنو پیاری ہے مینو تیری ذات پیاری سی مینو تیری ذات پیاری سی میں لے کے خزانہ کی کردا مینو تیری ذات پیاری سی میں لے کے خزانہ کی کردا مینو تیری ذات پیاری سی میں لے کے خزانہ کی کردا دس ہور میں نانا کی کردا ایک کافیہ چل رہا ہے. میرے مولا بولے میرے مولا حسین نے اپنے نانے دی بارگاہ عرض کی تھی پہلا شعر اس قصیدے دا میں کسے لال کوہائے تیرے لئی کسے بازو کٹائے تیرے لئی کسے لال کوہائے تیرے لئی کسے بازو کٹائے تیرے لئی دیتا سر نظرانہ ساریاں نے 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 تیرا ہور گھرانہ کی کردا دیتا سر نظرانہ ساریاں نے تیرا ہور گھرانہ کی کردا دیتا سر نظرانہ ساریاں نے اے شعر میں آپ ہی سبحان اللہ کہواں گا جڑا ہن میں شعر پڑھنا میرے مولا بولے میں قاسم آپ جدا کیتا میں غازی آپ ودا کیتا تیری شکل جیاوی ٹوریا میں تیری شکل جیاوی ٹوریا میں ہور روانہ کی کردا تیری شکل جیاوی ٹوریا میں ہور روانہ کی کردا تیری شکل جیاوی ٹوریا میں ہور روانہ کی کردا دیتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر گلی گلی شہر لالت کھٹ لے ہوں میں ایتھے ہاتھ میرا بھی کھڑا ہوئے گا گل تے جدوں میں ہاتھ جاواں گا تیرا بھی آئے گا تاکہ تو رہ نہ جائے
ہاں گلی گلی حسین کا ذکر ہے, یزید کا کتنا ذکر نہیں. ایشے سننا ذرا. ہاں میرے مولا بولے میرا نال یزید مقابلہ کی, میرا نال یزید مقابلہ کی, میں حق ہاں تے او باطل, میں حق ہاں تے او باطل, میرا یاد رمن تے بندا سی, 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 اونوں یاد زمانہ کی کردا, میرا یاد رمن تے بندا سی, اونوں یاد زمانہ کی کردا, دتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر. مکتا اکھیے گل حاکم ابن علی, ماں زہرا بابا شیر جلی, نانا نال تیرے بس یاری سی, کسے نال یارانہ کی کردا, نانا نال تیرے بس یاری سی, ہاں کسے نال یارانہ کی کردا, ہاں دتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر. اے میں نہیں کہہ رہا, اے آج تو 700-800 سال پہلے معین الدین چشتی اجمیری بھی کہہ رہے سن, سرداد نداد دست در دست یزید. تے ادا پنجابی ترجمہ کرنا پیا, دتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر, دتا ہتھ نہیں یزید دے ہتھ اندر, دس ہور منا نا کی کردا, قصیدے میں